نحمدہ ونصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین کفروا بعضهم اولیاء بعض الا تفعلوه تکن فتنۃ فی الارض وفساد کبیر والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین اووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم والذین آمنوا من بعد وہاجروا وجاہدوا معکم فاولئک منکم واولو الارحام بعضهم اولی ببعض فی کتاب اللہ ان اللہ بکل شیء علیم۔ 10واں پارہ سورہ الانفال دی 73 ਤੋਂ 75 ਤੱਕ ਦੀ آیات ਦੀ ਤਲਾਵਤ ਦਾ ਸ਼ਰਫ ਹਾਸਲ ਕੀਤਾ ਹੈ۔ ਹੁਣ ਅਸੀਂ ਇਹਨਾਂ آیات مقدسہ دا ماں بولی چ ترجمہ پیش کرنے ہاں۔ 73ویں آیت فرمایا تے جڑے لوگ کافر نے وہ ایک دوجے دی مدد کرن والے نے۔ اے مسلمانوں، جے تسی ایک دوجے دے نال ہاتھ مڈاوا تے امداد نہیں کرو گے تا زمین وچ کفر تے باطل دے جت جان دا فتنہ تے وڈا فساد مچ جائے گا۔ 74ویں آیت فرمایا تے جڑے لوگ ایمان لے آئے تے انہاں ہجرت کیتی تے اللہ دے رستے وچ جہاد کیتا تے جنہاں لوکاں نے اللہ دے رستے وچ گھر بار تے وطن چھڑ دین والیاں نوں تھاں دتی تے انہاں دی امداد کیتی، وہی لوگ اصل وچ سچے مسلمان نے۔ انہاں واسطے معافی تے عزت والی روزی ہے۔ 75ویں آیت مبارکہ سورہ توبہ دی آخری آیت مبارکہ ہے۔ یہ وچ فرمایا تے جڑے لوگ اس تو مگروں ایمان لے آئے تے انہاں نے حق دے رستے وچ قربانی دیندیاں ہویاں گھر بار چھڑ دتے، تواڈے نال رل کے جہاد کیتا، تاں او لوگ بھی تواڈے ہی وچوں نے تے رشتہ دار۔ اللہ دی کتاب وچ رشتہ داراں نال چنگے سلوک تے مرن والیاں دی جائیداد دی تقسیم دے لحاظ نال ایک دوجے دے بہوں حق رکھن والے نے۔ بنا شک اللہ ہر شے نوں چنگا جانن والا ہے۔ سچ فرمایا اللہ پیارے نے۔